گل ذرا پتے نال بن لاؤ. فرمایا حولینی کاملین 2 سال ماں نے تینوں دودھ پلایا. ویر جی تو اپنے گھروں باہر نکلنا ہے. باہر ایک بارا جا کتا گلی وچ پھردا نظر آ جاندا ہے. اونوں تو اپنے کول بلانا ہے. ایک گندا جا برتن لینا ہے. دودھ وچ انہاں کو دودھ پا دینا ہے. وہ کتا دودھ پین لگ جاندا ہے. صبح بھی پلاؤ, شام بھی پلاؤ, اگلے دن بھی پلاؤ, پرسوں بھی پلاؤ, چوتھ بھی پلاؤ. ایک ہفتہ ایک کتے نو, گلی دی آوارہ کتے نو اپنے دوے تے سج کے دودھ پا دے. گلی دا بارہ کتا تیرا ادب کر لگ جائے گا. گلی دا بارہ کتا پوری زندگی تینوں پہچانے گا کیا میرا مالک ہے. جدو تو گلی وچ بڑیا کرے گا تینوں ویکھ کے اپنی پوشن لایا کرے گا. اے اللہ دیا بندیا, گلی دا آوارہ کتا تیرے بوے تو ایک ہفتہ دودھ پی لوے تے تیرا ادب کردا ہے. ظالما ماں دا تو 2 سال دودھ پیتا ہے, اس ماں دا ادب کیوں نہیں کردا. ماں دا 2 سال دودھ پیتا ہی اس ماں نو گاڑیاں کیویں کر لینا ہے. جس ماں دا 2 سال دودھ پیتا ہی اس ماں نو گاڑیاں کیویں کر لینا ہے. اور جڑی زبان چو دودھ پیتا رہیا ہے 2 سال اس زبان چو ماں نو کتی کہنا ہے. دس زمین پھٹ کیوں نہیں جاندی, تیری زبان نو فالج کیوں نہیں پہ جاندا, وہ تیری زبان بند کیوں نہیں ہو جاندی. تو ماں دیاں گستاخیاں کرنا ہے. اے گلی دا آوارہ کتا بھی جاندا ہے کہ جے دے بوے تو دودھ پیدا او دا ادب کریدا. تو کتے نال بھی کٹیاں ہے کہ 2 سال ماں دا دودھ پی کے ماں نو گالیاں کڈنا ہے. تینوں ماں دی عزت دا پتہ نہیں, تینوں ماں دے مقام دا پتہ نہیں. 2 سال دودھ پلایا تیری ماں نے تینوں دا ادب کر. اللہ اکبر, اللہ توجہ کرنا ذرا خضرا تیزی وقار غور کر دے جانا ذرا. ماں نو تنگ نہ کریا کرے, بڑیاں میٹھیاں چیزاں نے. اللہ اللہ ماں ٹھنڈیاں چھاواں لوگو, ماں ٹھنڈیاں چھاواں, ہاں ماں ٹھنڈیاں چھاواں لوگو, ماں ٹھنڈیاں چھاواں. لگن نہ دیوڑ پترا نوے کدی بھی تتیاں خواواں, ماں ٹھنڈیاں چھاواں لوگو, ماں ٹھنڈیاں چھاواں. ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے. ہنے آتا سنائیاں نے. ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے. ماما کولوں دعاواں لیندے نے پتر کرما والے. ماما کو بڑا کرما والا پتر جڑا ماں تو دعاواں لیندا ہے. ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے. ماما کولوں دعاواں لیندے پتر کرما والے. میری ماں تے ٹر گئی ہے میں کنوں دکھڑے سناواں. ماں ٹھنڈیاں چھاواں لوگو, ماں ٹھنڈیاں چھاواں. اللہ اکبر, اللہ توجہ کرنا ذرا حضرات تیزی وقار غور کر دے جانا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال تے پیار نال سندا چلا جاؤ. اے کئیاں بندیاں نو ویکھیا وہ کہندے نے لو جی ہن میرے بچے بھی نے تے میری بیوی بھی ہے تے مینوں دسو میں بچیاں نو پالاں, آپ دی بیوی دا خرچہ اٹھاواں یا ماں اپنے ماں باپ دا خرچہ اٹھاواں. ہن ماں باپ دا میں کوئی ٹھیکہ تے نہیں چکیا آیا کہ ساری زندگی میں ہی ماں باپ نو کھلانا ہے. اے میرے کولوں کام نہیں ہوندا. مولانا تانوں بھی تے پتہ ہے نا مسئلے دی گل ہے کہ بچیاں نو پالنا تے فرض ہے, بچیاں تے خرچ کرنا تے فرض ہے, بیوی تے خرچ کرنا تے فرض ہے میرے تے. اے نہیں نہیں, تو خرے کیڑے مسئلے چکی پھرنا ہے, خرے کیڑیاں کتاباں پڑھی پھرنا ہے. آج تینوں مسئلہ میں دس کے جاواں. مسئلہ صحیح ایک ہے, تیری بیوی بھی ہے, تیرے بچے بھی نے, تیرے ماں باپ بھی نے. شریعت کہندی ہے پہلے خرچ کر اپنے ماں باپ
اللہ دے قرآن اندر اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میری گوڑ تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن ہے فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ اے میرے پیغمبر یہ لوگ تواڈے کولوں سوال کردے نے پوچھ دے نے اسی خرچ کتے کریا کریے خرچہ کتے لگایا کریے کنوں کنوں خرچہ دینا چاہیے کدے کدے دینا فرض ہے اللہ فرماتے نے کل ما انفقتم من خیر فللوالدین اے میرے محبوبہ انہوں کیا جو سب تو پہلے خرچہ ماں باپ نو دینا چاہیے ہے من خیرن سب تو چنگی گل ہے سب تو افضل گل ہے ماں باپ دے پہلے خرچ کریا کر ماں باپ نو پہلے دیا کر جے بچ جائے تے بیوی نو دیا کر جے بچ جائے تے بچیاں نو دیا کر اللہ